حضرت خالد بن ولید خود اپنے ایمان لے آن دا واقعہ بیان کر دینے فرماندے نے ایمان لے آن تو پہلا میں نبی پاک بھی مخالفت کریا کردہ ہر جنگ اندر ہر پروپوگنڈی اندر حصہ دیا کردہ اللہ اکبر میری بڑی کوشش ہی اسلام نو نقصان پہنچان دی نبی پاک علیہ السلام نو نقصان پہنچان دی مگر ہر مرتبہ میری ہمت ہی نہ پہن دی کہ میں اللہ دے نبی نو کوئی نقصان پہنچا جاما اللہ اکبر جدوں نبی پاک علیہ السلام صحابہ نو لے کے عمرے دے ارادے دنار آئے نا تے رستے دے اندر میرے پیغمبر نو روک لیا گیا حدیبیہ بڑے مقام تے میرے پیغمبر نو روک دیتا گیا حضرت عثمان نو سفیر بنا کے مکہ روانہ کیتا گیا حضرت خالد بن ولید فرماندے نے مینوں تے چند اور سپاہیاں نو انہاں مسلماناں دے محاصرے واسطے بھیجیا گیا یا خبر گیری واسطے بھیجیا گیا فرماندے نے میں آ گیا تے اللہ دے نبی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو ظہر دی نماز پڑھان دے پیسن فرماندے نے میں دیکھیا میرے دل چے بات پیدا ہوئی ہن بڑا بڑا موقع ہے اس سے حالت نماز دی اندر میں اللہ دے نبی نو شہید کر دینا وا مسلمانوں نو بڑا بڑا نقصان ہوئے گا فرماندے میں ارادہ رکھنا وا مگر میری ہمت نہیں پی پیندی میری جرت نہیں پی پیندی انج لگدا ہے جویں کوئی چیز مینوں روک دی پئی ہے انج لگدا ہے جویں کوئی چیز مینوں منع کر دی پئی ہے اے موقع نکل گیا پھر موقع آیا عصر دی نماز دا اللہ دے نبی پھر صحابہ نو نماز پڑھان دے پہنے پھر میں پھر ارادہ بنا لیا مگر مینوں انج لگدا ہے کوئی چیز میرے اگے آڑ آ رہی ہے مینوں منع کیتا جا رہا ہے میرے دل اندر بات پیدا ہوئی واقعی نبی پاک علیہ السلام اللہ دے سچے نبی نے کوئی چیز ہے جڑی انہاں دی نصرت کر دیئے کوئی ایسی طاقت ہے وے جڑی انہاں دی حفاظت کر دیئے کہ میرے دل دے اندر ایک خیال پیدا ہوندے نے اور مینوں روکیا جا رہا ہے اللہ اکبر فرماتے نے کچھ میرے دل اندر اسلام دی محبت کار کرن لگ گئی نبی پاک دی شخصیت تو میں متاثر ہو گیا واپس چلا گیا ماں مکہ اللہ اکبر تے سوچی پہ گیا ماں کی کرا کیڑے پاسے جاواں مینوں سمجھ نہیں پی آندی میرے دل نے فیصلہ کیتا ہن مسلماناں دے خلاف میں لڑنا کوئی نہیں مسلماناں دے خلاف میں قتال نہیں کرنی میرا دل کہن لگ پیا اے خالد اے رب دا سچا نبی ہے تے ایک دن پوری دنیا تے غالب آ جائے گا مکے دا بھی فاتح بن جائے گا فرماندے نے میں ارادہ بنایا میں انج کرنا ماں اللہ اکبر میں نجاشی بادشاہ کول چلا جانا پھر خیال آیا وہ بھی تے مسلمان ہو چکے نے پھر خیال آیا میں شاہ ہرکل کل چلا جانا ماں اے نہیں سوچاں دے اندر سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرماتے نے اگلے سال چونکہ حدیبیہ دے مقام تے گلاں طے ہو گئیاں صلح ہو گئی اگلے سال نبی پاک عمرہ کرنا واسطے آئے نا اللہ اکبر نبی پاک علیہ السلام نے جدوں عمرہ ادا کیتا تے میں مکے وچوں نکل گیا ماں میں سامنا نہیں کر سکتا نبی پاک دا تے آقا نے حضرت خالد دے بھائی ولید بن ولید مسلمان ہو چکے سن تے نبی پاک علیہ السلام فرماتے نے ولید کی گل ہے کہ خالد اتنا ذہین و فتین انسان ہون دے باوجود سانو ملتا ہی نہیں ہے وہ ساڑھے کوڑ آمدہ ہی نہیں ہے تے حضرت ولید فرماتے نے اللہ دے نبی منو امید ہے جتنا میرا پرا ذہین ہے جتنا سمجھدار بندہ ہے ایک دن ضرور توڑے قدمہ چاہ بیٹھے گا ایک دن ضرور ایمان قبول کر لے گا حضرت ولید نے اوہ حضرت خالد دے نام ایک خط لکھیا فرماندے نے ویر خالد ہے ایڈا سیانا بندہ ہو کے کیوں نہیں اسلام قبول کر لیندہ تینوں پتہ بھی ہے نہ ساریاں گلان دا بھی حق کیے تے باطل کیے اللہ دے نبی بھی تینوں یاد پہ کر دے سن اللہ اکبر حضرت خالد رضی اللہ عنہ فرماندے نے جدوں میں انہوں رکائے پہنچیا میں انہوں خط پہنچیا تے میرے دل نے چرمان
جا گیا خالد تو جنگاں لڑدا پھرنا ہے او تینوں اپنیاں مجلسیں چ یاد کر دے پھر دے نے تیری حسرت رکھ دے نے تینوں ملن دی خواہش رکھ دے اللہ دے نبی تے تو بد نصیبہ بنیا پھرنا ہے خالد چاہیدہ ہے کہ اللہ دے نبی کل ٹر جا نبی پاک دی محبت مزید میرے دل پیدا ہوگی پھر ایک رات میں ستا پیاما تے میں نو خواب آیا کہ میں بڑے جنگل بیابان وادی دے وچاں تے اچانک میں نو روشنیاں نظر آئیاں اچانک سبز و شاداب باغ نظر آیا تے میں ویرانے وچوں نکل کے اس سونے باغ وچ داخل ہو گیا ماں فرماندے نے میں نو سمجھ انجی آئی انج لگدا ہے اللہ میں نو شرک والے ویرانے تو کڈ کے توحید والے گلشن وچ لے جانا چاہندے نے حاضر میں پکا ارادہ بنا لیا ہن میں جانا ہے نبی پاک علیہ السلام دے کول مدینہ طیبہ اللہ اکبر میں اکرمہ بن ابو جال نو جا کے دسیا کہ میں نبی پاک دا کلمہ پڑھنا چاہنا وا مدینے جانا چاہنا وا انہوں نے نال جان تو انکار کیتا کیونکہ انہوں دے والد نو بدر وچ مار دیتا گیا سی میں صفوان بن امیہ کول بھی گیا صفوان بن امیہ دے باپ نو بھی بدر وچ مار دیتا گیا سی انہوں نے بھی انکار کیتا پھر میں جناب تیاری کیتی پھر سوچیا نہیں کوئی بندہ تے نال ہونا چاہیے ہے میں چلدیاں نا حضرت عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ دے کول گیا ماں میں کہ امیر عثمان مینوں تینج لگدا ہے اللہ دے نبی سچے رب دے پیغمبر نے تے میں جانا چاہنا مدینے تے تو میرے نال چل حضرت طلحہ حضرت خالد بن ولید دے بچپن دے دوست سن تے حضرت طلحہ فرماندے نے حضرت عثمان بن طلحہ فرماندے نے ویر خالد سچی پوچھے نا دل میرا بھی مندا ہے میں بھی جانا چاہنا وا چل اپاں کٹھے مدینے چلیے حضرت خالد نے حضرت عثمان بن طلحہ نو کہا فلاں مقام تے اسی کٹھے ہوواں گے اوتھوں اسی مدینے چلے جاواں گے ہوتے پہنچے نا حضرت خالد فرماتے نے مینوں امید نہیں سی کہ عثمان آ جائے گا مگر حضرت عثمان پہنچ گئے میرے تو پہلے اسی مدینے دا سفر شروع کیتا تے رستے دے اندر حبشہ دے رستے تو حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ بھی آ رہے سن رستے چ ملاقات ہوئی تے حضرت عمر فرماندے نے خالد ہے کدھر دا قصد کیتا ہے فرمایا میں مدینہ جانا چاہنا وا رب دے نبی دی بیعت کرنا چاہنا مسلمان ہونا چاہنا اے عمر بن عاص تسی کدھر جا رہے ہو فرمایا جے سچی پوچھو تے میں بھی یہ ارادہ لے کے نکلیا ادھر میرے پیغمبر نے دعاواں کیتیاں اللہ عرب دیو جنگ جو تے نوجوان تے نہ ڈر نوجوان سانو عطا کر دے اللہ اکبر حضور دیاں دعاواں لگیاں اے تین سیپا سلار اے تین بڑے جنگ جو نوجوان مدینے پہنچ گئے نے حضرت خالد اپنے بھائی ولید دے گھر گئے حضرات محترم فرماندے نے میں اپنے کپڑے چینج کیتے پھر نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے میں جا کے آکھے اللہ دے نبی میں اسلام دے خلاف بڑی جد و جہد کیتی ہے میں مسلمانوں بڑا نقصان پہنچایا ہے پر میں آج سچے دلوں تہاڈا کلمہ پڑھنا چاہنا وا میں مسلمان ہونا چاہنا وا تے آقا فرماندے نے خالد مینوں اللہ دیاں بڑا یقین سی ایڈا دنا بندہ ساڑے تو دور رہ ہی نہیں سکدا حق تو دور رہ ہی نہیں سکدا حضرت خالد نے نبی پاک دے آتے بیعت کی تھی مسلمان ہو گئے کلمہ پڑھ لیا حضرات ذی وقار تے نبی پاک علیہ السلام نو کہنے لگے سونے ہو دعا کرو نا اللہ تعالیٰ میرے سابقہ گناہاں نو معاف کر دے وے تے نبی پاک فرماندے نے خالد تینوں پتہ نہیں جیڑا بندہ کفر تو اسلام وچ سچے دلوں داخل ہو جاندا ہے اللہ دیاں پچھلیاں ساریاں خطاواں معاف کر دیندا ہے ایتھے گل سمجھن والی ہے کئی اٹھن گے کوڑے دل والے نہیں یہ جڑے بعد وچ مسلمان ہوئے نے یہ تاں ڈر دی وجہ تو مسلمان ہوئے نے انہاں واسطے معافی کوئی نہیں رضامندی کوئی نہیں نبی پاک فرما رہے ہیں خالد بن ولید جدوں کوئی بندہ کفر تو اسلام وچ سچے دلوں داخل ہوندا ہے اللہ دیاں سابقہ ساریاں خطاواں معاف کر دیندا تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ دے نبی ٹھیک ہے مگر پھر بھی میرے واسطے مغفرت دی دعا کرو نا پتہ کی لگیا کوئی نیک بندہ کوئی پرہیزگار بندہ کوئی اچھا انسان مل جائے کوشش کریا کرو ہوندے کو دعاواں لیا کرو کوشش کریا کرو
او دی خدمت کر کے او دے دل وچوں اپنے واسطے دعاواں لے لو نبی پاک علیہ السلام نے دعا فرمائی اللہ خالد بن ولید دیاں خطاواں نو معاف کر دے اللہ خالد بن ولید تے رحم فرما دے اللہ استقامت عطا فرما دے حضرت خالد بن ولید مسلمان ہو گئے تے مسلمان نے جو خوشی دی لہر دوڑ گئی اتنا بڑا جرنیل اور اتنا بڑا سپہ سالار اور کمانڈر اللہ دی رحمت مسلمان ہو گیا ہے